والسلام علیکم یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکم یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکم یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و صحبک یا سیدی یا محبوب رب العالمین۔ تمام احباب کی خدمت اندر گزارش ہے کہ محفل پاک دا آغاز قرآن پاک کی تلاوت تو کیتا جائے گا۔ احباب دی خدمت اندر گزارش ہے کہ وہ جلدی جلدی پنڈال دے اندر تشریف لے آن۔ الحمدللہ علی کل حال والصلاة والسلام علی رسولہ الکریم۔ برادران السلام، میرے بھائی محترم محمد عمران صاحب، میرے اس محترم نے میلاد مصطفیٰ کا جو یاری شریف دے پروگرام دے سلسلہ رکھے ہیں، تمام دوستانوں تمام محلے والے نو ان دے متعلق پیغام بھی ملیا، میسج بھی گئے نے اور طلع بھی ہے۔ اگر کوئی دوست مزار دے اندر یا بار بوئے کے کھڑے نے، مہربانی کر کے آباد ساری دوستہ دے نال ہوتی تقریر ہوئے گی، نالے دے پیر صاحب دی زیارت فرماؤ، قرآن مجید دی تلاوت نام جناب ہونے دی آمد ہوئے گی تے پروگرام شروع ہوئے گا۔ مہربانی کر کے اپنے کو ٹائم بہت ہی مختصر ہے، بارو تشریف ویڑے چ لے کے آجو۔ مہربانی جڑے دوست باہر سنگی بیلی میرے بھرا کھڑے نے یا کوئی گھر وچ بیٹھے نے، جتھوں تک آواز جاندی اگر سن دے پے نے سماعت کر رہے نے، وہ مہربانی کر کے جلدی تشریف لے آؤ کہ قرآن مجید فرقان حمید اللہ دی لا ریب فی کتاب ان دی تلاوت ہو، جڑا پیغام آئے منظر اداب نسبت شروع ہوئے گا، پھر نعت خوانی ہوئے گی، 1 بجے انشاءاللہ خطاب شروع ہو جائے گا۔ مہربانی کر کے جلدی تشریف لے آؤ۔ اللہ کریم محترم محمد عمران صاحب دے والد محترم محمد اشرف صاحب مرحوم، اللہ انہوں دے درجات بلند فرمائے، اللہ اس سبیل دے مال کاروبار سے اللہ برکتاں اللہ رحمت عطا فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یقول یا لیتنی قدمت لحیاتی فیومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد۔ يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ صدق اللہ العظیم۔ بابا زبلند روتے کوئی زبان خاموش نہ رہے۔
صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. الف چمبے دی بوٹی او میرے مرشد من وچ لائی مشک مچایا تے میں ایک کھولا ایک کجاں مرشد مینو لکھ کروڑا ہزار ہو تے دل دریا سمندر ڈونگا اتے کون دلاں دیاں جانے یار بنا سونا کملی والا او جے تو جنت ڈیرے لانے ہو تے عشق میرے نے مینوں سمجھایا او کدی بے ادبا نہ ہویو بے ادبا تو ہونا نہیں جے ایمان وچوں نہ ہویو تے رات ہنیری دل ڈردا میرا تے میں ڈردا کچھ نہ بولا آیا سونا بیڑے میرے
پج پج لوکاں بولاں تے کرم جناتے سونا مرشد کردا سب بگڑے کم بن جاندے المونا دے جم جم وسدا وہ جڑے اس دے گیت نے گاندے بابا سے بلند ہوتے پاک السلام علیکم یا سیدی یا رسول اللہ ان کے چوکھٹ ہو تو کاسا بھی بڑا سجتا ہے ان کی چوکھٹ ہو تو کاسا بھی بڑا سجتا ہے ان کی چوکھٹ ہو تو کاسا بھی بڑا سجتا ہے در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے در بڑا ہو تو سوالی بھی کھڑا سجتا ہے اور ایسا چوکھٹ ہو تو کاسا بھی بڑا سجتا ہے. ہم مرشد بیٹھے مرشد بارگاہ دے اندر چند اشعار ہر دل دی کوئی آواز ہے. لجپال عربی لجپال مدنی لگیاں نواجا کو جیت کملی گلنا لا جا لج
لجپال لجپال مدنی تے غور حضور ضرور کرنا وہ ساٹے تردیاں تے ہتھاں جوڑے آدی اسا لوڑ تساں دی ہر ویلے وہ تساں لوڑ کی اساں بے لوڑیاں دی تیرے در تے آکے بک پئیاں او ماری ہوئی میں تکیاں توڑے آدی میرے واسطے تاجے سکندریے وہ سونا توڑ تساں دے جوڑے آدی سونا توڑ تساں دے جوڑے آدی تے شام پئی مکیا ساں گئیاں او میرا چھٹ گئے کام کا میرا ماپے سب مینوں تانا دندے او مینوں تانا دندے تیرا آنکھیں لگ لوکاں دے اوے آقا چھوڑ دتئی کر میرا ہن تے مدنی ماہی آ جا کیوں پالیو اتنا بچھوڑا کیوں پالیو اتنا بچھوڑا تے زور دی گانے میرا ٹر گیا سونا او میرے رکھ گیا ہجر سرا دی سجے کھپے میرے غم دیاں فوجاں وہ بیٹھیاں نے ڈیک روان دی اٹھن جوگی مول نہ چھڑیا وہ بیٹھی روندی ہاں گرلا دی یار میرا مینوں مل جائے سونا وہ بیٹھی کر دیا روان دی وہ بیٹھی کر دیا روان دی تے بڑا خوبصورت شعر تے نہیں آیا میرا دل بڑی سونا تاڑی مارے اڑاوا پر جے پکی خبر ملن دی دے او تینوں کٹ کٹ چوریاں پاوا آ سردار وسا جا چوکاں او کتے روندی نہ مر جاواں کتے روندی نہ مر جاواں لجپال لجپال مدنی
الصلاة والسلام علیکم یا سید روندے پیاں تھوڑے دنوں تو کل جو گئی تھوڑے دنوں تو روندے پیاں تھوڑے دنوں تو تی جو مری تھوڑے دنوں تو روندے پیاں لاڈا نال سی جس نو پالیا ڈیرا کیتھے جانا لیا وہ لاڈا نال سی جس نو پالیا ڈیرا کیتھے جا کے لالیا بابل کہہ کے کون بلاوے بابل کہہ کے کون بلاوے او بابلے آکھن والی گئی کل جو چھڑ کے نال گئی او کل جو چھڑ کے نال گئی روندا پھردا لبدا پھردا نال تیرے دا لبدا پھردا شالا کدھر نظری آوے شالا کدھرے وہ نظری آوے کچھ دن تو لک جو گئی روندے پیاں تھوڑے دنوں تو کل جو مر کے ٹر گئی منیا کچھ بھی کر نہیں سی سکدا تیری آئی مرتا سی سکدا کیڑی گلوں تر چل گئی کیڑی گلوں تر چل گئی ہن تاں تیری لوڑ پئی روندے پیاں تھوڑے دنوں تو کل جو چھڑ کے نال گئی میں تاں تینوں کچھ ساں کہندا
گل سمجھاواں سمجھن والی گل جو گئی روندے پیاں تھوڑے دناں تو کل جو چھٹ کے نال گئی سنیا تینوں ڈر سی لگدا اچھی بولاں ڈر سی لگدا وچ قبراں دے کیویں پئیں وچ قبراں دے کیویں پئیں اوتھے کیڑا نال گئیں روندے پیاں تھوڑے دناں تو کل جو چھڈ کے نال گئی اور دل دی آواز بابل کی کہندا بیٹے نو کہ منیا تیری جان سی جانی دس کے تا جان دی تیے نمانی منیا تیری جان سی جانی دس کے تا جان دی او تیے نمانی کدے آئے اگے ٹر ننگ گئی کلے آئے اگے ٹر ننگ گئی نال میرے جو ٹر دی سی ہوندی روندے پیاں تھوڑے دناں تو کل جو چھٹ کے نال گئی آخری شیر کہ تینوں رخصت جد سی کرنا رب سونے نے تد سی کہنا جنت تیرے کروں ٹر گئی جنت تیرے کروں ٹر گئی اوہ ہن کس جنت جا وڑنا روندے پیاں تھوڑے دناں تو کل جو چھڈ کے نال گئی روندے پیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ وأہل بیتہ وأولیاء وأمتہ وأہل سنتہ اجمعین لا نبی بعدہ رحمۃ للعالمین خاتم النبیین و شفیع المذنبین اما بعد اعوذ باللہ السمیع العلیم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ العظیم قال النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم الا انی احب اللہ ورسولہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے پیار اور محبت نال شوق ذوق نال میرے آقا لجپال کریم آقا پیارے محبوب علیہ السلام دی پاک بارگاہ دے اندر درود و سلام دے گجرے بنا کے پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا یہ تیرے دل میں کیسے گرا آ پڑی جو تو حسد ہے اس سے اتنا کیوں، جو نبی کی آنکھ کا نور ہے وہ علی کی روح کا قرار ہے، کدی ویخ اپنے خمیر میں کدی پوچھ اپنے ضمیر سے، جو مٹ گیا وہ یزید تھا جو مٹ نہ سکا وہ حسین ہے، خدا واحد ہے حسین عابد ہے، نہ اس کا ثانی نہ اس کا ثانی، حسین کو برجواں لکھو تو ناز کرتی پھرے جوانی، حسین پاک کو ہر موڑ پر حسین سمجھو تو حسن پر ہوگی مہربانی۔ برادرانی سلام، حمد و صلاۃ و بعد تمام تعریفہ تمام بڑھائیاں اللہ رب العالمین واسطے، انگنت لا تعداد درود و سلام سرور کونین ساکی کوثر پیارے آقا امام الانبیاء تاجدار کریم شہنشاہ لجپال کریم میرے آقا مدینے والے آقا پیارے محبوب دی پاک بارگاہ دے اندر توفتن عقیدتن درود و سلام دا جو ہدیہ نذرانہ پیش کی تا دعا فرماؤ اللہ شرفی قبولیت عطا فرمائے۔ میرے محترم ساڑی مسلک دے جان، ساڑی مسلک دے پہچان، ساڑی دلان دی دھڑکن، ساڑی پیر و مرشد میرے بھائی محترم محمد عمران صاحب دے پیر صاحب ساڑے واسطے بھی بڑی احترام دے لائق نے۔ اللہ کریم اس مرشد دی زندگی اللہ برکت عطا فرمائے، اللہ سیرت سورج اللہ برکت عطا فرمائے، اور اس میلاد شریف دا حوالہ اس میلاد شریف دے اندر جو بھی ذکر خیر اور یاری شریف دے پروگرام دے حوالے دے نال ساڑی محترم بابا جی محمد اشرف صاحب مرحوم اللہ ان دے درجات بلند فرمائے، اللہ انہاں بچیاں دے والدین دے قبر تے اللہ کروڑا ہاں اللہ کربٹا رحمت عطا فرمائے، اللہ اس محترم دے مال وچ کاروبار چ اللہ برکتاں اللہ رحمت عطا فرمائے۔ جتنے حضرات جتنے دوست آئے ہو تمام دوستاں نو اس ویر دی طرفوں اہلا و سہلا و مرحبا خوش آمدید۔ اپنی مصروفیات چھڑ کے اپنا وقت چھڑ کے سارے حضرات میلاد مصطفیٰ دی اس محفل میں جائے ہو، اللہ کریم قبول منظور فرمائے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اب بہت بڑی قیمتی بات ہے، آج اس دور دے اندر کسی بندے کو ٹائم نہیں، پر ذکر خیر واسطے ذکر حبیب واسطے الحمدللہ تسی وقت کٹ کے آئے جے، الحمدللہ خالی ہاتھ نہیں جاؤ گے، جو اپنے مالک حقیقی رب کو منگو گے انشاءاللہ۔ آج ایسی اپنے اس پروگرام دے اندر اپنے ولیاں دی شان، بزرگاں دی شان اور میرے آقا مصطفیٰ دی کچھ سونیاں سونیاں گلاں حدیثہ بیان کریں گے۔ اللہ سانو حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات نے اپنی مقدس کتاب دے اندر اعلان فرمایا کہ اے ایمان والو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، تسی میرے تو ڈرو، میرا خوف اپنے دلاں دے اندر بٹھاؤ، وکونوا مع الصادقین، جڑے صادقین بندے نے، جڑے نیک میرے بندے نے، بزرگ میرے نے، انہاں دا سانگ اختیار کر لو، انہاں دی صحبت اختیار کر لو۔ جدو صحبت لبوں گے، جدو صحبت مل جائے گی، جدو ولی نگاہ دی نظر ہو جائے گی، انشاءاللہ بیڑا پار ہو جائے گا۔ اسی ساڑا سب تو بڑا عقیدہ ہے
بات نظریے دی نہیں کرن لگیا، نظریے دے اندر اختلاف ہو سکتا ہے، کوئی بندہ بھی کر سکتا ہے اختلاف ہو، بات ساری عقیدے دی ہے، بات عقیدے تے مکتی ہے، نماز عقیدے دا نہ ہے، عقیدہ درست ہے نماز قائم ہے، اگر عقیدہ درست نہیں تو نماز بھی بندے دی درست نہیں ہوتی۔ اس وجہ نال نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عاشقو، حضور دے غلاموں، رب ذوالجلال دی قسمیں پورا قرآن والدین دی عظمت دی شان دے اندر ہے، پورا قرآن ہی ساڑھے بزرگاں دی شان دے اندر ہے۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شیخ رحمت اللہ علیہ نے ساتھیاں نے پوچھا، فرما لگے بابا جی اسی تو کسی درس نظامی جی پڑھتا نہیں ویکھیا، کہ درس میں جاندہ نہیں ویکھیا، کتب دیاں کتاباں سران دے چاکدہ نہیں ویکھیا، تے تسی بڑے مشیخ جی، بڑی ولی کامل جی، لوگاں دے بڑے بڑے مسئلے تسی حل کرتے جی، تے آ تسی علم کتھوں پایا ہے، اور تسی جنگلان دے وچ بھی پڑھیا ہے یا کسی باندھ نیری کوٹھڑی دے جا کے پڑھیا ہے، تے حضرت بابا فرید الدین مسعود گنج شیخ رحمت اللہ علیہ فرمان لگے جن دے آج بھی مزار شریف دے شعر لکھیا ہے، گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصہ راہ پیر کامل کاملہ رہنما عزیزہ نے من ایک نگاہ ولی دی ہو جائے، ولی سب تو بڑا تیرے گھر دے اندر تیرے باپ نے اور سب تو بڑا تیری اماں جی ہے، اگر والدین دے نال تیرا حسن سلوک ہے، والدین دے نال محبت ہے، اگر ماپیاں دی نظر پتر تے اٹھ جائے، رب ذوالجلال دی قسمیں کوئی فرید بن جاندہ ہے، کوئی جناب ویسے کرنی بن جاندہ ہے، جناب کوئی جناب بہاؤدین زکریہ بن جاندہ ہے، کوئی شاہ رکن دین بن جاندہ ہے والدین دی نظر کہ جس پیر دی نظر مرید تے اٹھ جائے، رب ذوالجلال دی قسمیں او کیڈا بھی مارا ہوئے، اگر پیر ان پیار دی محبت نہ اگر تک لوے پیار کر لوے، رب ذوالجلال دی قسمیں ایویں تے نہیں اسی گلی گلی اسی بازار بازار کر گل کرتے ہیں، نگاہ ولی میں وہ تصویر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، ہر کنجی مشکل دی یارو ہاتھ ولیاں دے آئے، ولی نگاہ کرے جس طرف ہوندی مشکل رہے نہ کوئی۔ حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے عنوان تو میں بات شروع کر لگیا، تو یاری شریف دے پروگرام دے حکم دے متعلق میرے اس برخدار نے حکم دیتا ہے کہ یاری شریف دا پروگرام میں لنگر ساڈا میلاد مصطفیٰ بھی ہوئے گی اور بزرگاں دا جڑا نذرانہ بھی ہوئے گا۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ ایک او ہستی گزرے نے، آپ وہ ایک ولی کامل گزرے نے، رب ذوالجلال دی قسمیں جنہ دا 40 دن عشاء دی نماز ایکو وضو دے نال ادا کی، آپ دا وضو نہیں فاسق ہویا، آپ دا وضو نہیں ٹوٹیا، اس وجہ نال کہ اسی دے ولی آکھدے انہوں کہ جڑا جناب شریعت دا پابند ہوئے، طریقت دا پابند ہوئے، حقیقت دا پابند ہوئے، جڑا میرے آقا مصطفیٰ دی محبت دا کہل ہوئے، وہ ساڑا ولی ہوتا ہے۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی آپ بغداد شہر دے اندر مردسہ نظامیہ دے اندر قرآن دا دورہ کرنے واسطے گئے، حدیثہ کچھ پڑھنے واسطے جا رہے ہیں، آپ دی 7 و 8 سال دی عمر دا ذکر آیا ہے، اماں جی آپ دی فاطمہ بن خیر فرمان لگی پتر قادر تو چلیا، آکھیں اماں جی میں چلیا، آپ فرمان لگی اہلا 40 اشرفیاں جڑی ہیں نا میں تینوں دینی پہیاں تے اورا جیب کر، آپ نے اس بغل دے اندر سی دیتیاں 40 اشرفیاں، آپ دی اس بغل دے اندر سی دیتیاں، آپ فرمان لگے پتر اس علم دا فائدہ نہیں جدو بندہ جھوٹ بولے، اس قرآن پڑھن دا فائدہ نہیں جتھے بندہ خیانت کرے، اس زبان چلن دا فائدہ نہیں جیڑی زبان حرام کھاوے، پر ایک گل ذہن چ رکھ لے آپ دی زندگی سے جھوٹ نہ بولی۔ شیخ عبدالقادر جیلانی فرمان لگے اماں جی بالکل ٹھیک ہے، تیری درسگاہ دی پہلا جڑا پوائنٹ ہے جھوٹ دا، اینو میں عمل سمجھ کے آپ دی زندگی دا حصہ پہناواں گا، میں آپ دی زندگی دے اندر کدے جھوٹ نہیں بولاں گا۔ پراواں دی چل گئی ایویں اگے کیوں نہیں نوٹ اٹھے ہن اٹھنے محمد عطا محمد صاحب اللہ اہلا و سہلا و مرحبا سارے دوستاں نوں خوش آمدید ہے۔ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ دی والدہ نے فرمایا کہ پتر جھوٹ نہ بولی، آپ فرما لگے اماں جی بالکل ٹھیک ہے میں جھوٹ نہیں بولاں گا۔ آپ مردسہ نظامیہ دے اندر تعلیم حاصل کرنے واسطے جا رہے ہیں تے پہلے ہی درس دے اندر پھیرا آپ دا لگیا تے آپ ڈاکو پہ گئے، آپ نے جدو چور پہ نا تے کسی نے کچھ مال لٹیا کسی نے کچھ لٹیا تے آپ دے جدو قریب آن لگے تے آپ کہنے لگے گل سنو میری، میں کرو غسل کر کے آئے تے مارے میں تیاری کر کے بھیجا تے میں پاک دامن دے ماں دے شکم دے پیدا ہویا
تے میں جھوٹ کوئی نہیں بولنا تے اگر تانوں پیسے دی ضرورت ہے نا کسے مال دی آ میری بغل دے وچ 40 اشرفیاں میری ماں نے سیکھیاں نے آ تسی لے لو او جدوں چور لے کے گیا نا تے او کہن لگے یہ ایک بچہ ہے تے انہیں جھوٹ کوئی نہیں بولیا انہیں تے ساڈے بغیر حملہ کرن تو 40 اشرفیاں جڑیاں پہلے دے دتیاں سانو کوشش نہیں کرنی پئی آپ فرمان لگے پیسے کولے رکھو اس بچے نو لے کے آؤ جدو شیخ عبد القادر جیلانی ولی کامل پیرا نے پیر شیخ عبد القادر جیلانی نو پیش کیتا گیا انہاں دا جڑا سرکوب سی انہیں پوچھیا او پتر تو مال کیوں نہیں لکویا اس عمر دے وچ بچے بڑا پیار کردے نے مال نال آپ فرمان لگے میری اماں دا حکم سی فرمایا کہ پترا پوری زندگی جھوٹ نہیں بولنا آپ فرمان لگے یار جی نے ماں دا حکم ترک نہیں کیتا ماں دے حکم دے مطابق اس بچے نے جھوٹ نہیں بولیا اسی رب دے بندے ہو کے اس محبوب دے غلام ہو کے جندا اسی کلمہ پڑھیا اسی صبح تو لے کے اسی شام تک اسی چوریاں کر رہے ہیں جھوٹ بول رہے ہیں اس پیرا نے بھی شیخ عبد القادر جیلانی دے آپ دے قدمہ دے وچ بیٹھ کے نا انہاں سارے لوگاں نے وکونوا صادقین سارے نے توبہ کر کے جنہاں دا مال لٹیا سی او مال واپس کیتا تے پیرا نے بھی شیخ عبد القادر جیلانی دے سارے مرید ہوئے ساڑھے ولیاں دی گل ہی آئے بزرگاں دی تربیت دیا ہونی چاہیے اولاد دا مقصد ماں باپ دی صحبت ہوندا ہے میں اکثر گل پروگراماں دی کر دینا جڑے پتر نے او والدین دی صحبت تو پہچانے جاندے نے مرید جڑے پیراں تو پہچانے جاندے نے اللہ دی قسمیں دیکھو نا سیرت صورت ویکھیا جگ نظر آندا پیا رب دا قرآن تے مصطفیٰ دا فرمان نظر آندا پیا کہ جنہاں نے میرے آقا کائنات رسول دی غلامی دے وچ جنہاں نے جناب اپنی زندگی بسر کر دیتی ہے شیخ قبلہ نور محمد صاحب ماروی چشتیہ والے شریف آپ سارے لوگ جاندے ہو کہ جمعہ پڑھ دے ہوں گے کیوں بھی جاندے ہو کہ نہیں اکثر لوگ دیکھ رہے ساڑھے پنڈا وچوں ساڑھے نمازی وہ چشتیاں آگے جمعہ ادا کر دیں ان دی وجہ کی ہے وہ چشتیاں آگے کوئی فاشا کم نہیں کر دے اگر ذہن رکھیا جی آجڑے اسی نیوے ہو گئے یا اسی مزار شریف چوم لیا یا اسی پیران دے قریب ہو گئے اللہ دی قسمیں کوئی شرک نہیں آپ کی بدعت نہیں شرک بدعت تو انہوں ہی آکھا جاندہ ہے کہ جدو بندہ سجدہ کر کے لیا دی زبان تو کہہ چھڑے سبحان ربی الاعلیٰ سبحان ربی الاعلیٰ ادھو شرک ہوندہ ہے ایدھے ساڑھا اکرام ہے ساڑھا عدب ہے ساڑھی محبت ہے بے ادبہ مقصود نہیں حاصل نہ درگاہ ڈوئی باجو عدب دے کوئی نہیں پہنچیا منزل مقصود ہے جس اولاد نے عدب کر لیا جنہ پیران نے مریدہ نے پیران دا عدب کر لیا اللہ دی قسمیں او لوگ فیض یاب ہو گئے او لوگ کامیاب ہو گئے قبلہ نور محمد صاحب ماروی سنا جڑے آپ دا ایک غلام سی وہ آپ دیاں جتیاں چکدا ہوندا سی آپ دی جوتے مبارک چاہ کے سیڈ دے کر دینا تے حضرت نو وضو کروا دینا حضرت نو وضو بھی کرواندا سی وضو کروان تو بعد آپ دے جوتے مبارک آپ دے سامنے بھی کر دیندا سی حضرت اپنے جناب جوتے پہن لیندے سی آپ چلے جاندے سی 40 سال یا 45 سال وہ اسے عمل دے وچ رہیا کہ میں قبلہ نور محمد صاحب ماروی دے ادب دے وچ رہیا کدے آپ دے جوتے مبارک سیدھے کرتے کدے پانی گرم کر کے دے دیتا کدے سرکار نو کچھ پیش کر دیتا کدے کچھ پیش کر دیتا عزیزاں نے گرامی 40 سال تو بعد وہ جڑا غلام سی نا سر تے ٹوکری چکھن والا وہ کہنے لگے یار مینوں سائیاں نے کچھ دیتا نہیں مینوں سائیاں نو کی فیض نہیں دیتا تے میں سائیاں کو فیض لینا چاہنا وہ سر تے نا چھاج ٹوکری بنا کے بہت سارے چھاج کٹھے کر کے تے وہ بازار دے وچ آواز مارن لگ گیا آواز مار کے چھاج لے لو چھاج لے لو چھاج لے لو تے قبلہ سید پیر محمد صاحب نور محمد صاحب ماروی آپ نفلی عبادت زیادہ پڑھ دے سی یتقرب الی بالنوافل فقط الذی یسمو بیا آپ نفلی عبادت دے اندر کھڑے نے صبح اشراق کے بعد ٹائم ہے حضرت اشراق پڑھ دے پہنے دیکھے تے جناب حضرت نفلی پڑھ دے پہنے نفل دے درمیان دے وچ انہیں بو دے کے کھڑے ہو کے آواز ماری چھاج لے لو چھاج دی آواز ماری تے آپ دے گھر دی جڑی کنیزہ سے نہ کم کرنے والی اما جی نے فرمایا پتر چھاج چاہیے تے چھاج لے کے آ او جدو مرید کو چھاج لے کے آئی نا تے اما جی کہنے لگے لے پترا چھاج جڑا جون دا یا دانے دا بھر کے نا اس پینا جڑا باہر گلی وچ پھردا ہے آ مزدور بندہ اینو چھڈیو او دانے دا بھرے جدو چھاج دتا نا تے او قبلہ سائی محمد دا مریض سی او کہنے لگا گل دانے نال تے نہیں بننی نا اب بولو یار میں تو آخر دیا میں تقریر نہیں کر رہا تقریر جو شروع کی پٹا چڑھ گیا تو تقریر ہو جانی نا پھر آپ 2-2.5-3 گھنٹے کا نہیں ویکھنے نا ٹھیک ہے نا کہ جنی دیر کالا صاحب لیٹ آئے اگے آپ انشاءاللہ ہونا اگے چلنا ہے اگر نہیں رکھے کیوں اسی تو 12:30 دے لگے ہوئے آپ ہونا ہے قبلہ نور محمد صاحب مار گیا آپ نفلی عبادت کر دے پے اما جی کہنا کہ پتر چھاجا میں دانے دا بھر کے دیو کنیزہ نے چھاج بھر کے نا دانے دا جدو وہ پیرن پیش کی طرح فرما لگے لے او ویرا لے پتر چھاج خرادہ بھر کے آ گیا چھاج دی تیری اجرت
وہ کہنے لگا نہیں جی چھج دانے دا بھر کے آج جان نہیں چھوڑنی آج جیڑا وڈا بوہ ہے نا جیڑے وڈے بوئے دی چوکھٹ ہے دہلیز ہے اے دے مطابق میں نو خرائط چاہی دی میں نو خرائط چاہی دی وہ چھج لے کے پھر اندر چلی گی ادھر دیکھا تے قبلہ نور محمد صاحب ماروی آپ نفر پڑھ کے نا تے آپ کوڑے آگے مسالے دے دیکھا تے رولا پہ آئے تے کہنا کہ اماں رولا کہا ہے انہیں کہا بار چھاجے بیچنے والا بندہ آیا تے وہ چھاجے دی خرائط لیندہ نہیں آپ نے چھاجے نو دیکھیا اگر ذرا دیکھے تکیہ بندے پیر صاحب بیٹھے نے نمازی بندے حضور دی عاشق میرا کسے بھی اختلاف مسلک دے اختلاف نہیں 24 گھنٹے الحمدللہ پروگرامات رہی ہیں کل دے بھی 2 پروگرام مکنے ایک رات دا پروگرام آئی کہ بچے نے حکم فرمایا رات دن اس مالک دی کرم نوازی ہے کوئی مفتی نہیں کوئی اسی مفتی اعظم نہیں ہے کہ صرف کرم نظر ہے اللہ دی قسمیں جدو کلیا بہ کے سوچی دا نا وہ قبلہ تینوں تو لوگ جان دے نہیں سی تیری تو لوگ پہچان نہیں کرتے سی اج تیرا اشتہارات دے فوٹو نے اج اشتہارات نہ وجہ کی ہے پھر اسی مگر چاتی ماری دی ہے سائیاں تیری نمازاں دا کمال نہیں ہے مگر مرشدی دعا دا کمال سبحان اللہ والدین دی دعا دا کمال ہے جدو تسی مرشد دے تابعدار ہو جاؤ گے اپنے والدین دے تابعدار ہو جاؤ گے رب ذوالجلال دی قسم ایویں نہیں فرمایا فرید الدین مسعود گنج شیخ رحمۃ اللہ علیہ آپ فرمایا کہ مننا کہ میں شیخ نہیں ہاں مننا کہ میں عالم نہیں ہاں تے مننا کہ مفتی نہیں فرمایا کہ تھوڑا علم ایڈا وسیع بھی ہو گیا آپ فرمایا کہ رات نو سون لگے اما جی دے پیر پانی نہ دھو کے میں پانی پیندا سی جدو میرا پانی میں جدو پانی پیندا سی جدو پانی میرے سینے تے ڈلدا سی نا تے میرا دل جڑا منور ہو جاندا سی میرا دل جڑا روشن تے منور ہو جاندا سی اس وجہ نال کہ ماں باپ نو تکنا پیر کامل نو تکنا ایک حج ایک عمر دا سبب ہے سائیاں نے چھج ویکھیا میں گل شروع کر لگے سائیاں نے چھج ویکھیا آپ نے ان چھج ویکھیا آپ نے پرت کے چھج نو ویکھیا آپ نے چومیا چوم کے تے متھے نہ لایا اور تسی بیٹھے ہو حاضر کہ نہیں بولو ماشاءاللہ گوڑے بنی بیٹھے بولے ٹوٹے تے چھڈو سبحان اللہ گوڑے نہیں میں کر رہا گوڑے نہیں میں کر رہا ہوا ہوا لگن گوڑے نہیں میں کر رہا نالے ایسے اڈے قابل نہیں ہوتے ساڑی اڈی قابلیت نہیں ہے گی ساڑے علماء کرام ساڑے پیر داس نے کہ کندے نہ کندہ لاؤ گوڑے نہ گوڑا لاؤ کسے پاس کرانٹ لگ جائے شے ہو سکتا کہ بیڑا پار ہو جائے جنگل خالی نہیں ہوندا جنگل شیر ہوندا مجمع خالی نہیں ہوندا مجمع دے 40 بندیاں دے وچ ایک اللہ دا ولی ہوندا 40 بندیاں دے وچ ایک اللہ دا ولی ایک غوث ہوندا ایک ابدال ہوندا ہے رب ذوالجلال دی قسم شاید ہو سکدا ہے وہ پتہ نہیں کیڑے رنگ وچ بیٹھا ہے کسے پاسے کرنٹ لگ جائے تے تیرا بیڑا پار ہو جائے گا اس وجہ نال تہاڈا وقت جیڑا ہے فضول نہیں جا رہا بڑا قیمتی وقت جا رہا ہے سرکار نے انج کر کے شادی نو چومیا آپ نے چم کے نہ متھے نہ لا کے آپ فرما لگے او پتر اج جتھے قرآن پے نا جتھے قرآن پے نے آ چھاج ادا ہی رکھ گھر وچ رولا پی گیا حالانکہ نگاہ ولی دی اما جی بھی سی آپ بھی سارا فیض جاری سی آپ فرما لگی ہیں سائیں رولا کی ہے تے چھاج مڑ تینوں دا بنیا تے جتھے قرآن ہے تے اینو قرآن نو نہ چھجا نو کولے رکھیے آ گل بندی جڑدی نہیں ہے گی آپ فرمان لگے آج چھاج کی عام چھاج نہیں ہے آپ کوئی چھاج عام چھاج نہیں ہے اکھیوں کی میں آپ فرمان لگے جڑا بار چھاج بیچن والا ہے نا وہ کی عام بندہ نہیں ہے گا وہ ساڑا بیلی ہے وہ ساڑا مریض ہے خاصا بندیاں بھی ایک خاص بیلی ہے آپ فرمان لگے اممہ جی نے پوچھوں گا نا کی ہے آپ فرمان لگے جو ہوندہ نا ہے آقل محمد کی نا ہے آقل محمد فرمان لگے چھاجی پھر تسا جتھے قرآن پہنو ادا ہی رکھے وجہ کیے نیران دا بڑے تینوں دا چھاجی تسا ادا ہی رکھ دیتا آپ فرمان لگے میرا یار حافظ قرآن سی الف لام میم تو شروع کردہ سی ورناس قرآن پڑھ کے تے ایک تینوں چھاجی میں چلاندہ سی ایک تینوں چھاج میں چلاندہ سی اینے 20 سالہ دے وچ چھاج بنایا آپ نے انہوں گھرے ساتھ رہا آپ فرمان لگے گھرے لنگا ہوئے اور فتح محمد گھرے لنگا وہ جب گھرے آئے تھے آپ فرمان لگے مرتے انہوں کی چاہیے ہے جبا لے لے اکمیز لے لے ساڑی آپ فرمان لگے صحیح میں جبہ لین دے قابل نہیں میں جبہ نہیں لے بنا میں جبہ نہیں لے سکتا وہ جب میں سرکار غوث پاک کو کوئی چلا گیا نا بندہ مرید ہونے واسطے انہیں کہا پیرا تیری بلے بلے بڑی سنیے تے میں نو مرید کر تے سرکار غوث پاک فرمان لگے پتر ساڑی ایک شرط تینوں بیعت کر دی انہیں کہا او کی فرمان لگے تینوں ہیرا پھیری چھڑنی بے گی تیرے چوری چھڑنی پہ گی وہ کہندا تو پیرا مرید کر نہ کر اور میں چوری نہیں چھڑنی میں چوری اب بولو تو صحیح یہ توڑے بچوں تا نہیں آمیں دا کوئی ختم وہ چلو بولو تو صحیح
انہیں آخیا جی میں مریدہ پیرا تو میں مرید کر نہ کر پر میں چوری نہیں چھڑنی. آپ فرما لے کہ گل سن ساڈا بیعت دا مقصد کی ہوندا ہے؟ فرض کیتا عمران صاحب دے مرشد صاحب بیٹھے مقصد ہوندا ہے پیر ہاتھ وچ ہاتھ دیندا ہے انہوں صفت ایمان پڑھاندا ہے انہوں کلمے پڑھاندا ہے انہوں 2-3 گلاں کردا پتر جھوٹ نہ بولی تے چوری نہ کری تے زنا نہ کری جتھے زنا اوتے فنا ہے جتھے چوری اوتے ککھ نہیں رہندا ہے تے جتھے جھوٹ ہوے سارے برائیاں دی جڑ ہوندی ہے تے گھر وچ کدے رزق کدے اکٹھا نہیں ہوندا مقصد پیر دا ہوندا ہے حالانکہ تو نماز بھی آپ دی پڑھنی پیر دی تے نہیں پڑھنی او بولو دس پتر کنے دے بنے اللہ نے تیاں کنے دے بنی اللہ نے پیر دی تے والدین دی ماپیاں دی پتراں واسطے دعا ہوندی تے دعاواں جڑیاں نے دعاواں اللہ دی قسم ایویں نہیں سرکار غوث پاک چلا کر کے جان دے نا تے ویکھیا تے کہ بی بی پانی چھٹدی پئی سی آپ کہن لگے او بی بی گل سن لے سانو پانی پلا انہیں آکھیا او بابا پانی بعد وچ ملے گا 40 قوماں دی میری بہن دی کلی نو اگ لگی مینوں پہلے اگ بجھا لین سبحان اللہ اور نہیں سمجھے تسی گل سمجھے نہیں لگدا آپ پانی چھڑدی پئی سی کر کے لوٹے نال پانی چھڑدی پئی سی انہیں آکھیا کہ یہ میں پانی دے پیاس بڑی لگی ہے میں سفر بڑا کر کے آپ فرما لگے پتر پانی بعد ملے گا بابا جی میری بہنوں 40 کوہ تے اگ لگی ہوندی کلی نو میں او پانی سڑ گیا اگ کتھے 40 کوہ کتھے پانی تو آکھیں گا مولوی صاحب کیڑی گل کردا پیا سوئی دے نکے جو اٹھ ٹپائیاں نہ مڑ گوتے دتی ہے اللہ دی قسم جنہوں رب دے قرآن نے فرمایا کہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا کہ میرے ولیاں نو نہ کوئی خوف ہے نہ کوئی پریشانی ہے نہ انہاں نو کوئی فرمایا کہ جنہیں میرے ولی نال دی جنگ کر لئی جنہیں کہ میرے ولی دی گستاخی کر لی فرمایا کہ انہیں رب دی گستاخی رب دے اپنے بندیاں دے وچ او کسے نے کسے فقیر کول پوچھنا کہ رب کتھوں لبھی ہے ایک نے مشورہ دیتا تھا مثلا انہاں کہ مسیح تو لبو مولوی ہوندا نمازی اوتھے بڑے ہوندے اوتھوں لب جاس وہ کسی نے آکھیا جنگلاں چ لب لو کوئی تھے اور بندہ سیاںا فقیر بیٹھا سی انہیں کہا اگر رب لبنا ہے نا تے مڑ کسی فقیراں دی جھوپڑی چ چلا جائے کسی فقیراں دی محفل وچ چلا جائے تے اوتھے رب لب جاسی یتقرب الی بالنوافل فکنت سبح الذی یسمو بیا اللہ دی قسم آ جڑے ہاتھ کردے ہیں نا تے رب انہاں دی ہاتھاں دی جڑیاں دعاواں کدے ترک نہیں کردا میں گل کر رہا سی سرکار غوث پاک دی آپ فرمان لگے چلو تو چوری نہ چھڈی پر ساڈی ایک گل منے گا وہ کہندا پیرا میں تیرا بیعت ہون واسطے آیا پر تیری کوئی میں گل مننا گا آپ فرما لے کہ گل سن تو چوری نہ چھڈی پر جتھے اذان دا ٹائم ہو جائے نا جتھے اذان دا ٹائم ہو جائے اوتھے تو اذان پڑھ جتھے اذان دا ٹائم ہو جائے اذان پڑھ دی وہ کہندا پیرا آ گل ٹھیک ہے چوری میں نہیں چھڑنی جھوٹ میں نہیں چھڑنا پر جتھے اذان دا ٹائم ہویا تو میں اذان پڑھ دے سا وہ 6 مہینہ بعد اگوں نے دوسری چوری کرنے سے پہلا مال مک گیا تے بچے کہندے اٹھ اگا اٹھ کسی نے لٹ کے لیا وہ کسی تگڑے بندے تے چلا گیا کاندے جدوں چھال ماری تے مڑ تگڑا کوئی ہو سی اوندا سونا لٹیا اودی چاندی لٹی مال لٹیا ادھروں صبح دیاں اذاناں دا ٹائم ہو گیا تے اونوں پیر دی وصیت یاد آ گئی ان پیر دی وصیت یاد آ گئی تے جدوں ان پیر دی وصیت یاد آئی نا تے انہیں آکھیا یار پیر مریدی نہیں اگر پیر دی گل نہ منیے او ویڑے وچ ادھر سامان بنی کھڑا ہے انج کر کے جویں مال پیا تے ادھر او قبلے وال منہ کر کے تے ہولی ہولی کہندا پیا اللہ اکبر اللہ اکبر وہ کہندا پیر دی گل تے پوری کر لواں نا ادھر سامان رکھیا نے گٹو بن کے رکھیا ہے ہولی ہولی کہندا پیا اللہ اکبر اللہ اکبر اجے جدوں انہیں زان ختم کیتی ہے نا تے ویکھیا تے محلے دیاں مگر 2 صفاں لگیاں ہوئیاں مگر 2 صفاں ہوندے مگر کھڑیاں نے انہیں آکھیا گھرے انہیں رولا پا دیتا انہیں آکھیا نہیں بھلیے اسی میں قدراں والے اسی خوش نصیب ہاں ساڈے گھر تک کوئی ولی آ گیا اللہ دا نیک بندہ آ گیا منہ تے دیکھو نا داڑھی ہے ماتھے تے محراب بنیا ہے تے ایندے مگر نماز پڑھیے او کہندا آپ دا عقیدہ تے آپ دی نماز خراب نہ کرے اجے میں تے چور ہاں آ ویکھ لو تھوڑا سامان لٹی کھڑا ہاں میں تھوڑا جھگا لٹیا ہے او کہندے سانو جھگے نال کوئی نہیں تو سانو نماز پڑھا اسی تو تیرے مگر نماز پڑھنی ہے رب ذوالجلال دی قسم او چور نے نماز پڑھی تے محلے والے نے مگر نماز پڑھی وہ نماز پہلی دے وچ تے بندہ فاتحہ پڑھدا ہے نا او فاتحہ دے وچ آکھی جاوے انہیں کہ غوثا اگر اج نہ بچایا تے رہنا ککھ نہیں ہے اج بچایا نہ تے اج رہنا ککھ نہیں ہے انہاں لوگاں نے مینوں ٹمبیا نہ مار دینا رب ذوالجلال دی قسم او نماز دے وچ ایہی ورد کردا رہیا جدوں نماز پڑھ کے جدوں ویڑے چ باہر نکلے نا گلی چ تے ویکھے تے سرکار غوث پاک اپ دی بیلیاں چ کھڑے
بیلیاں کھڑے نے آپ فرمان لگے سچی توبہ وہ کہندا جی اج تو بعد میں ہیرا پھیری بھی چھاڑنا تے جھوٹ بھی چھاڑنا تے چور بھی چھاڑنا مینوں سچا تے سچا مسلمان بنا دیو اللہ دے ولی شیخ پیران پیر شیخ عبد القادر جیلانی نے آپ دے ہاتھ دیتے ان دے ہاتھ بھی دیکھ دے آپ نے توبہ کروائی ولی دا مقصد ہوندا ولی دا مقصد ہوندا ساڈی کسے نال بھی اختلاف نہیں کوئی جھگڑا نہیں کوئی اختلاف نہیں اگر تو ماندا یا نہیں ماندا وہ تیرا ہی کٹھے لگے پر رب ذوالجلال دی قسمیں انا ولیاں تو بغیر تے دین آیا ہی کوئی اب بولو دین آیا اور پیر مہر علی شاہ جڑے دھوبی سی کپڑے دھوندے سی لوگاں دے آپ دریا تے کپڑے دھوندے پئے سی دریا تے ویکھا تے یہودیاں دی برات گزری ہے وہ کہنا کہ جی اسی پاٹ اپنا بابا جی نو پوچھ لئیے تے بابا جی لبڑے دیوڑے کپڑے دے وچ کپڑے صاف کردے پئے سی تے یہودی جڑا بڑا سی وہ کہندے اسی پار جانا ہے تے مڑ سانو کی پل دسو کی سانو راہ دسیو آپ کہن لگے پل تے بڑا دور ہے پر تانوں راہ ایک میں بنا دیا تے گزر جا سو سبحان اللہ اور دیکھو تے صحیح ایویں تو نہیں علامہ اقبال نے فرمایا کہ بات سجدوں کی نہیں بات و خلوص نیت کی ورنہ ہر نمازی خالی ہاتھ لوٹ آتا ہے ہر نماز کے وہ کیوں نہیں دعاواں قبول ہوتی ہے بھی یہی وجہ کفر دل وچ کینہ دل وچ برائی دل وچ چوری ہر وقت فطرت غلط سوچ غلط بندیاں نال کھڑے بندے گھوردے ہوندے نے آ میرے نال کھڑا کیوں ہے تے نہ کہ عاشق قبر چ نکل کے آ کے کھڑا ہو جائے کہ تگڑا بندے تیرے نال کھڑا ہو گئے اوے اللہ دی قسم پہلا دین آیا ہی غریباں دے والے سن دین دی پاس پہ کرنے والوں نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دفعہ مسجد نبی چوں باہر نکلے دیکھا تے سامنے ابوبکر صدیق تے عمر بن خطاب روئی جاندے نے میرے آقا فرمان لگے عمر اے میرے صدیق کیوں رو رہے جے اگے یا رسول اللہ سانو بھوک نے روایا ہے سانو بھوک نے ستایا ہے اسی بھوک دے ستے سونا تیری دید کرنے واسطے آئے کہ ساڈی بھوک دور ہو جائے اللہ دے نبی نے انج قمیض چک دتی ذرا ویکھیا جی آپ نے قمیض چکی تے میرے مصطفیٰ دی ناف والی جگہ تے 3 پتھر بنے ہوئے سی آپ فرمان لگے اگر تانوں تھوڑی بھوک نے روا کے میرا بوہا دکھایا ہے آؤ یار اس محلے دے وچ میرا ایک یار ابو ایوب انصاری رہندا ہے اون دے بوئے تے چلی اون دے مہمان بڑیے تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تو گزر لگے تے میرے مصطفیٰ دی قدماں دی آہٹ بھی نہیں سی اللہ دی قسم صرف میرے مصطفیٰ دی قدماں دی نال مٹی کھا کے لگی وہ خوشبو بن گئی خوشبو جدوں بنی ہے تے جناب سیدنا ایوب انصاری نے جدوں خوشبو سونگی ہے تے پیچھے آواز ماری فرمایا یا رسول اللہ بندہ نواز حاضر ہے کسی ادھر تشریف لے کے آؤ اللہ دے نبی جدوں سیدنا ابو ایوب انصاری دے گھرے گئے تے میرے مصطفیٰ دی بھوک ویکھی میرے مصطفیٰ دے چہرے تے رنگ ویکھیا تے سیدنا ابو ایوب فرمان لگے سونا ایک گھر وچ بکری ہے اونوں میں ذبح کرنا لہذا بکری دے ذبح ہون تو پہلے گوشت تیار ہون تو پہلے آ تسی کھجوراں دا گچھا جڑا آ دامن آ تسی کھانا شروع کر دیو اللہ دے نبی کھان لگے جدوں گوشت تیار ہو کے آ گیا نا سنتیاں والے رب ذوالجلال دی قسم جدوں گوشت تیار میرے مصطفیٰ دے سامنے رکھا گیا میرے نبی نے انج کر کے روٹی چکی 3 بوٹیاں اٹھائیاں تے آپ نے آواز ماری کہ صحابی نو آپ فرمان لگے جا میری بیٹی فاطمہ دے گھرے دیکھے آ اونے پتہ نہیں کنے دنوں تو لنگر کھادا کہ نہیں تو 24 گھنٹے لنگر کھانا ہے چرگے کھانا ہے کباب کھانا ہے بوٹیاں کھانا ہے کدے دین دے متعلق سوچیا اللہ دی قسم آ نمازاں نال میں نمازاں منکر نہیں نماز دی تلقین ہے نماز دی تبلیغ ہے 700 مرتبہ نماز دا ذکر قرآن دے وچ 700 مرتبہ زکات دا ذکر قرآن دے وچ اگر نماز پا کے اگر مال پا کے تو سمجھو تیرا سارا کچھ ہے گیا پر نماز پڑھ وہ جڑی حسین کربلا دے وچ پڑھی نماز دیو پڑھنا دنیا دی دکھاوی دی ٹوپی دی نماز کا دی اج بھی کیتی جاندے نالے یتیماں دا مال بھی پیتی جاندے ابھی نماز دمے زبا کیتی جاندے ہو کہتے نفس چوری بھی پھیری ہے ایویں بندے سونے بن کے دے سترا اچیاں کر کے ہر بندے دی تنقید اعتراض دے وچ دین نہیں دین ساڈے بزرگ تے ولی کامل لے کے آئے اللہ دی قسم انہاں نے قربانیاں دتیاں نے انہاں نے ساری محبتاں کیتیاں نے سبحان اللہ آپ نے فرمان لگے آقل محمد میری یار آلہ ساڑی کمیز لے لے ساڑا جوبہ لے لے اسی تیرے نیت کیتا انہیں کہا سونا کمیزاں دا میں پکھا نہیں نہ میں تیرے پیسوں دا پکھا نہ دانا دا پکھا میں تا 40 سال تینوں لوٹا پانی دا بھر کے وضو کروایا آج میں نے کچھ دے میں بھراواں والا تے لوگ میں تانا مار دے نے دیکھاں کہ جدو جناب قبلہ سائی نور محمد صاحب مار بھی تینوں رنگ کی ٹورے گا آپ نے جدو انی گل کی تھی نا آپ نے بوئے تے انج کر کے ہاتھ رکھ لیا ادھر بھی ہاتھ لا دیتا ادھر بھی ہاتھ لا دیتا آپ
آپ فرما لگے تینوں اسی اجازت دینے ہیں اسی بٹن کھول چھڑے نے ساڑا فیض جاری ہے جفی پا کے جنہ کٹ کے ساڑے وچوں فیض لینا چاہنا تو لے لے جا اسی تینوں اجازت اچھا تسی اد سو سیانے بندے بیٹھے ہو میرے مرشد بیٹھے عمران صاحب دے مرشد جی ساڑے بھی مرشد مسلک دا بندہ ساڑے سر دی جان ہے ساڑے سر دا تاج کہ حضرت دنیا داری دے وچ مانگت کنی ہوندے مانگت پیر صاحب کے سوال نہیں تسی میرے بھائی بیٹھ گئے مانگت دو قسم دے اندر کنے قسم دے دو قسم دے ایک مانگت ہوندا دنیا طلب کرنے والا ایک مانگت ہوندا دین دا طلب دین دا دائی ہوندا دین نو لین والا دین دی بات لین والا تے حضرت مولا علی کائنات دی سخاوت کس نے ویکھی وہ بولو تو سی رب ذوالجلال دی قسمیں جنہیں رکھے ہی کچھ نہیں سارا چگا دے دیتا ہے 18 پتر جنہیں قربان کر دیتے ہیں وہ سخی بندے دیو نے حضرت مولا علی کائنات بارو آئے نے محنت مزدوری کر کے تے ویکھیا تے حضرت فاطمہ زہرا سلام اللہ آٹا گڑ دیاں نے تے باہر دروازہ کھڑکیا علی پاک دوبارہ کہ آپ فرمان لگے ہاں بھی مانگت فقیر پانی چاہیے دودھ چاہیے وہ کہندا یہ اج نہ پانی چاہیے نہ دودھ چاہیے تے علی پاک پریشان ہو گئے آپ فرمان لگے مڑ تینوں چاہیے کہ میں دروازہ کیوں کھڑکایا کہنے لگیا دل تے ہاتھ رکھ اج تیرے تو او چیز منگنی تیرا کلیجہ بھی ہل جائے گا علی پاک کہنے لگے تو مانگتا صحیح میرے وچ خون کیندا ہے میرے وچ خون کیندا دوڑدا تو مانگ وہ کہندا علی پاک میں منگن لگے آکھیا مانگ آکھیا مینوں آپ دا پتر حسن دے دے سبحان اللہ پتر مینوں آپ دا حسن دے دے حضرت مولا علی کائنات پریشان پہ ہوئے پتر لگڑے بھی ہون پتر کالے بھی ہون تے مزدور بھی ہون اللہ دی قسم اینا نعمتاں تے او جاندا ہے نا جدے کولے نہیں جدے کولے نہیں میں اس پنڈ دی 7-8 سال محمد کیتی تے حاجی رمضان صاحب اللہ قبر تے کروڑا رحمتاں فرمائے میں اکثر انہاں نوں روندا ویکھ لیندا سی آکھے دسو فریدی تو پتراں دی لینا لائی جانا ہے پتراں دی لینا لائی جانا ہے بس سانو کسے نے دتا ہی کچھ نہیں ہیں ہونا میرا پتر یا مزدوریاں دی لت کٹی گئی اسی 2017 وچ گیا تے میں ایکسیڈنٹ لت کٹی گئی وہ ہے تے میرے سامنے ہاں جی اب بیٹا تھوڑے پنڈ جی پیدا تھے آ نعمتاں جڑیاں نا آ نعمتاں بڑیاں نے ہاں حضرت مولا علی کائنات کہنے لگے یار گل سن لے کس نے روٹی منگی تاں دیتی کس نے دودھ منگیا تاں دیتا کس نے پانی منگیا تاں دیتا ہے کس نے میری محنت نہیں مینوں دیتی میں تاں برداشت کر کے گھرے آ گیا آج تو میرے تو پتر میرے دل دا ٹکڑا حسن مانگدا پیا پر مینوں اجازت دے میں تھوڑی فاطمہ نال مشورہ تے کر لواں حضرت علی پاک فاطمہ کو لے گئے آپ فرما لگے علی پاک اج تیرے چہرے تے رنگ نہیں آیا اج پریشان ہو گئے تو فقیر دی گل سن کے واپس آ گیا آپ فرما لگے فقیر نہیں ہے اونے تے میرا امتحان لے لیا او تو میرا پتر حسن مانگدا ہے آپ فرما لگے علی فرمایا کہ حسن دین لگیا تو نہ دیر کر ایک وقت ایسا آئے گا کربلا دے وچ جب رب میرے کول منگے گا حسن تو دے دے حسین میں دے سبحان اللہ سبحان اللہ ایک وقت ایسا آئے گا حسن اج تو دے دے تو حسین میں دے دیاں گے رب ذوالجلال دی قسمیں حضرت مولا علی کائنات دے پتر بھی نہیں لکویا سی اب بولو پتر لکویا اور جے دے گھر ایک ٹائم دی روٹی نہیں سی جندے گھر اللہ دی قسم کدے ٹکر ایک ٹائم دا نہیں پکدا سی لوگاں نوں تقسیم کر دیندے سی تے اج اونے پتر بھی نہیں رکھے کرے سارا کچھ دے چھڈیا تے پوچھ میرے آقا مصطفی دی محبت جنے رب ذوالجلال دی قسم میرے کائنات دے رسول امت دے غم برداشت کیتے امت دیاں گلاں برداشت کیتیاں امت دے جھگڑے برداشت کیتے کنے سارے گلاں کیتیاں برداشت آج تسی بھائی عمران صاحب دی اس دعوت آئے جے میرے اس سبیر نے یاری شیدہ جو پروگرام کیتا ہے ان دے وچ دو ہی موضوع رکھے نے میلاد مصطفیٰ اور بزرگاں دی شان بزرگاں دی عظمت ہن میں سرکار دا میلاد پڑھن لگا میرے کول 25-30 منٹ ٹائم ہے سب تو بڑا میلاد ہوندا ہے 5 وقت دی نماز پڑھے پڑھ دے نا نماز پڑھے کر میں تھوڑے ہاتھ کھڑے کروان واسطے نہیں آیا بندے نوں کئی مجبوریاں بھی ہوندے کئی بندے پاک بھی نہیں ہوندے ایویں بندہ بڑا کے تے او گل پر نماز جڑی ہے او میرے آقا مصطفیٰ دی اکھاں دی ٹھنڈک ہے نماز اکھاں دا چین ہے نماز دے دل دا سکون ہے
کیوں آخری لمحات دے وچ بھی میرے آقا مصطفیٰ نے جدو آخری اذان سنی تے بلال نے اذان سنی تے میرے آقا فرما لگے عائشہ آپ پردہ تھلے کر لے. ایک صحابی نو میں آواز مارن لگے تو پرا ہو جا. معلوم ہے کہ پردہ اتنا کہ سخت ہے. میرے آقا نے آخری وقت عائشہ نو پرا کروا کے نا حضرت عائشہ صدیقہ سلام اللہ مومنہ دی ماں میرے آقا مصطفیٰ دی حرم پاک سیدنا ابوبکر صدیق دی بیٹی آپ فرما لگے عائشہ ذرا پرا ہو جا. ایک صحابی مینوں لین واسطے آ رہے ہیں. دو صحابی آئے میرے مصطفیٰ نو کھبے تے سجے بازو تھلے اپنے کندھے دیتے. میرے آقا دے پیر نہیں اٹھے پاؤں مبارک نہیں میرے مصطفیٰ دے اٹھے. انگلاں جڑیاں زمین تے رگڑدیاں ہوئیاں گئیاں. جدو سرکار مسجد نبی دے اندر پہنچ گیا نے آپ نے نماز ادا کی. آپ فرما لگے میرے صحابیوں مینوں ممبر تے چاڑو میں آپ دے بیلیاں نال زندگی دی آخری گل کرنا. سبحان اللہ آخری گل میرے مصطفیٰ ممبر تے بیٹھ کے اللہ دی قسم آخری خطاب کیتا ہے. آپ فرما لگے بیلیو تہاڈے وقت تہاڈی زندگی وچ میرا کتنا وقت گزریا ہے. 23 سال تو بعد اگے 63 سال دی زندگی کمو پیش اتنا وقت گزر گیا. کوئی کمی پیشی ہے تے میرے تو بدلہ لے لو. کسی نے کوئی عزت کا بدلہ ہے میری عزت حاضر ہے. کسی نے کوئی قرض لینا ہے تو میرے تو قرض لے لو. بار بار میرے آقا اس حدیث سے مطلب بیان کر. اچھا گل سن لو. اکثر پیو مرد ہے یا پتر مرد ہے اب اوندا پتر ہوندا ہے وہ پیو دی میت کول کھڑا ہوندا ہے بھائی میرے ابا جی کولو جن نے لینا ہے وہ ساڈے تو لے سکدا ہے. بعد وچ حاضر ہے. آپ پچھلے دنوں چ ساڈے پنڈ وچ لڑائی ہوئی ہے مہینہ کو گزریا. زور دی نماز تو بعد جنازہ سی. رائی فیملی دا جنازہ سی. اگو لین والے جڑے ڈوگر سی وہ پتر تینوں پتا کہ ایم این اے ہے سی وہ پیو دے سرانے کھڑا گیا. انہیں کہا جی چودھری غلام رسول رائی صاحب دنیا تو وفات پا گئے نے جنہوں نے کچھ لینا تے لے سکدے ہو. وہ بار بار جدوں گلاں کیتیاں تے مڑ ادھر تین ایک بندے نکلے. وہ کہندا اسی 11 لاکھ لینا ہے 11 لاکھ ادو تک میت نہیں چکنی جدو تک ساڑا 11 لاکھ نہ دیو. اے حدیث پاک بخاری کے اندر سن لو. نبی صلی اللہ علیہ وسلم نے ایک جنازہ پڑھا چھڑیا. حضور فرما لگے جنات تجری آج جنتی. دوسرا ایک جنازہ اور آ گیا. میرے آقا فرما لگے صحابی نے عرض کی سنیا ایندا بھی پڑھا دیو شرف دے دیو. حضور فرما لگے ایندا کسی نے ایندے کولوں کسی نے قرض تے نہیں لینا. ایک وچ بندہ کھڑا ہونا کہ سنیا نے 500 میرا دینا ہے یا 200 میرا دینا ہے. حضور فرمان لگے ایندا جنازہ میں نہیں پڑھا سکدا کہ اینے دنیا وچ قرض دینا ہے. او بیلیو اللہ دی قسمیں آ سوچ لو. شام نو پرچی بنا کے سرانے رکھیا کر. دین لین معاملے تو سرکل نہیں زندگی دا چلدا نہیں چلدا. انوندرا بھاجیے پیار محبت قربت رشتہ داری وادی تعلق ودا ہے پر زندگی دا مین مسئلہ جڑا ہے پوائنٹ جڑا زندگی دا تیریاں نمازاں دی روح جڑی ہے وہ ہے قرض. اگر زندگی دے وچ پاک صاف ہو گئے اگر دنیا تو جائے گا رب بھی راضی ہے رب دا رسول بھی راضی ہے. عزیزان من کائنات رسول میرے آقا مصطفیٰ نے مسجد نبی دا سینے صحابہ دا مجمع کٹھا ہے. امام الانبیاء کائنات رسول دے نال پیار کرنے والے عزیزان من رب دا قرآن پڑھی. رب نے اپنے قرآن دے اندر بیان فرمایا میرے مصطفیٰ دی شان پڑھی میرے مصطفیٰ دی عظمت پڑھی. عزیزان من جدو خالق کائنات نے اپنے جناب اپنے مقدس کتاب دے اندر اپنے رسول دیاں سونیاں سونیاں گلاں کیتیاں نے سونا سونا جناب پیار بیان کیتا ہے. عزیزان من غور کرے آجے بھائی محمد عمران صاحب دی جناب اس سرزمین دے بھیڑے وچ آن والے عزیزان من تسی مبارک دے حقدار جے. اللہ دی قسم پاک محفل دے وچ آئے جے تسی تلاوتاں تے نعتاں سنیاں نے. عزیزان من حضور دیاں گلاں سنیاں نے. تسی پیر صاحب دی زیارت کیتی ہے. رب ذوالجلال دی قسم کائنات رسول دی بارگاہ دے اندر میرے آقا مسجد نبی دے اندر بیٹھے نے صحابہ دا مجمع لگے آئی. دیکھا تے جناب ایک 100 سال دی اماں مسجد نبی دے بوئے تے آ گئی. ابو بکر صدیق نے جدو روندا ویکھ لیا آکھے یا رسول اللہ سنیا وضحا دے سر والے حامیم دیا کنڈنا والے علم نشرہ دے سینے والے سنیا. فرمایا ایک عورت قریش دے رہن والی ہے. فرمایا سنیا سامنے بوئے تے آئی کھڑی ہے. میرے آقا فرمان لگے اماں جی نو پوچھے آیا جے او ماما تے تیاں تے بیٹیاں والے رب ذوالجلال دی قسم میرے مصطفیٰ دا پیغام کیے میرے مصطفیٰ دی سیرت کیے میرے مصطفیٰ دا قرآن کی بیان کردا پہ آئی. میرے آقا فرمان لگے اماں جی کیویں آئے ہو؟ آکھیا سنیا میرے پتر دی میت پئی
ہے فرمایا میرے پتر نو زندہ کر دیو جدو اتنی بات کی رب ذوالجلال دی قسم میرے نبی دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے میرے نبی دی اکھاں جو جدو آنسو جاری ہوئے آپ فرمان لگے اما جی رب دے معاملے دے وچ اختلاف نہیں کریندا اور رب دے معاملے وچ کدے جھگڑا نہیں کریندا موت رضائی نال آ گئی موت رضائی نال آ گئی موت رب دا حکم من کے آ گئی موت نبیاں تے بھی آئی نبیاں تے دھیاں تے بھی آئی نبی دے پتراں تے دوتریاں تے بھی آئی آکھے اما جی آ کم نہ کروایا جے موت ایمان رکھ دئیے کیوں ساڈے علماء کرام فرماندے نے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت تینوں جناب ایمان لے کے آنا پائے گا رسولات ایمان لے کے آنا پائے گا کتابات ایمان لے کے آنا پائے گا نبیت ایمان لے کے آنا پائے گا آخر زمان نبی دی خاتم نبوت تینوں ایمان لے کے آنا پائے گا اگر تیرا ایمان نہ مکمل رب ذوالجلال دی قسم تو کس بھی کھاتے دا نہیں میرے آقا فرما لے اما جی کم نہ کروایا جی ماں بول کے کہنے لگی آکھیں سونیا ودہا دے شیر والے سونیا میں قربان جاواں حضرت عیسیٰ آئے اللہ دے پیغمبر انہوں نے مردیاں نو زندہ کر دیتا ہے تیرے کچھ ولی آئے انہوں نے مردیاں نو زندہ کر دیتا ہے تو تے او نبی آخر زمان نبی شیما دبیر نبی آمنا دال بھوفنا بطرے عبداللہ کا لگتا جی گرے آکھیں سونیا تیرے آیا بہار آئیا تیرے آیا محبت آئیا تیرے آیا دنیا کائنہ دے اندر اور رون کا دے فضاوہ آئیا نے آکھیں سونیا وہ دعا دے شرع لیا میرا تے ایک پتر اینو زندہ کر دیو میری اکھاں دا نور میرے دل دا ٹکڑا ہے رب ذوالجلال دی قسم ذرا ویکھے آجے میرے نبی دا سین ویکھے آجے میرے نبی دی محبت ویکھے آجے رب ذوالجلال دی قسم میرے آقا اس میت دے قریب چلے گا نے میت دے قریب جا کے میرے آقا نے چہرہ ویکھے آئی اونی اکھاں کھول کے ویکھیاں میرے آقا نے جناب اون دے پیراں وال کھڑے ہو گئے میرے آقا نے جناب اون دی جناب پیر دی چھوٹی انگلی پکڑی رب ذوالجلال دی قسم میرے نبی دا ہاتھ حجمس کیتا ہے میرے نبی نے حرکت کیتی ہے میرے نبی دے ہتھاں دے وچ نور لگے سبحان اللہ میرے نبی دے ہتھاں دے وچ نور لگے آئے میرے نبی نے آواز نہیں ماری میرے آقا مصطفیٰ نے ہج آواز مار کے جگایا نہیں رب ذوالجلال دی قسم ذرا دیکھا جی میرے نبی دا قسم دیکھا جی میرے نبی دی محبت میرے آقا رسول دے غلاموں رب ذوالجلال دی قسم میرے نبی نے جدو اپنی شہادت دی انگلی لا چھڈی رب ذوالجلال دی قسم اما جی دا 18 سال دا یا 20 سال دا پتر کتاباں دے وچ لکھی آئی او میت جناب جڑی پئی ہے چار بائی تے لیٹی آئی وہ بیٹھ گیا اٹھ گئی جدو بیٹھ کے اپنی زبان تو کلمہ پڑھ لائی میرے آقا فرمان لگے اما جی ہن تیری مرضی ہے اینو لے کے جانا چاہے تے لے جا اینو لے کے جانا چاہے تے لے جا اینو ایتھے رکھ گیا اینو رکھ جاوے تا تیری مرضی ہے رب ذوالجلال دی قسم میں تے او گل کردا پیا نبی دے میلاد دی گل کردا پیا اما فرما دیا نے جناب جدو جناب میری شکم دے اندر نہیں آپ فرما دیا جدو چوتھا یا پنجواں مہینہ یا 7واں یا 8واں مہینہ رب ذوالجلال دی قسم آمنا ساڑیاں بیٹیاں طرح اما آمنا نو تکلیف نہیں ہوئی ساڑیاں بہناں تے دھیاں طرح میرے نبی دی اما نو تکلیف نہیں ہوئی اما آمنا فرما دیا میں جدو پہاڑاں تو گزر دئی ہاں انہاں پہاڑاں دے نال میں کان لا کے ویکھے نہیں وہ پہاڑ بھی درود پڑھ دے میں نہ درختاں کو لے گئی ہاں درختاں دے وچ بھی درود اسلام دی آواز آئی اما آمنا فرما دیا میں آپ دے ویڑے وچ بیٹھی ہاں عورتاں کٹھیاں ہو کے آ گئی آگے کہندی اما آمنا آگے بی بی آمنا آقا جی فرمایا بولو تو صحیح نا آپ فرما دیا مینوں پانی دی ضرورت ہے آقا نہیں اما ساڈے نال چلو سانو پانی دی ضرورت ہے اسی پانی لے کے میں نبی دا میلاد پڑھ لگے ہوں کہ موضوع ساڈا نبی دے میلاد دا ہے رب ذوالجلال دی قسم اما آمنا فرما دیا نے آپ فرما دیا سہیلیوں نے رک جاؤ فرمایا میں بھی برتن لے لواں ڈول لے لواں آمنا نے بھی رسی پکڑ لئی انہاں ساریاں عورتوں نے بھی ڈول دے رسیاں لے لیا اما آمنا فرما دیا نہیں جب خود قریب گئیاں اپنے اپنے برتناں نو رسیاں پا لئیاں کھواں دے وچ جدوں ڈول سٹ دتے انہاں عورتوں نے جدوں پانی کڈیا ہے اما آمنا فرما دیا میں دور کھڑی ہاں آپ فرما دیا انہاں
انہوں نے مینوں پوچھا نہیں، انہوں نے میرے نال کوئی مشاورت نہیں کی، مینوں کسی عورت نے آکھیا نہیں آکھیا آمنہ اسی تینوں بھی پانی دے دیئے یا تیرے نال کی ہمدردی کر لئیے۔ رب ذوالجلال دی قسم اماں آمنہ فرما دیا نے میں دور کھڑی ہوں، میں جاگ کی ویکھ دیا زمین انج ویکھیے جی میں زلزلہ آ رہے ہیں، میں انج محسوس کر دی پئی ہاں جی میں تھر تھرا لگی ہے۔ اماں آمنہ فرما دیا میں انج ویکھیا ہے جی میں زمین سمر دی پئی، اماں آمنہ فرما دیا میں انج ویکھیا ہے جی میں زمین سکر دی پئی ہے، زمین کٹھی ہوندی پئی ہے۔ اماں آمنہ فرما دیا میں آدھے پیرا وال ویکھیا ہے، فرمایا میں پیرانوں پانی لگیا محسوس کیتا ہے۔ اماں آمنہ فرما دیا نے وہ تیاں والے بیٹیاں والے رب ذوالجلال دی قسمیں وہ ماپیاں دیاں بڑیاں شاناں نے، ماپیاں دیاں بڑیاں عظمتاں نے، وہ لوگ گلاں کر دے رہندے نے عزیزاں نے من۔ اس وجہ نال اماں آمنہ فرما دیا نے میں جدوں کھوہ دے قریب ہو گئی ہاں آپ فرما دیا میں پانی اوتے نکلدا ویکھیا ہے۔ اماں آمنہ فرما دیا میں رسی پان دی ہمت نہیں پئی، میں اپنی جنا پانی پکڑے آئی، پانی پکڑ کے جدوں میں کرے رہ گئی ہوں۔ اماں آمنہ فرما دیا میں پانی جدوں رکھی آئے اینا چار دیواریاں وال ویکھی آئے، چرند پرند بیٹھے نے، نکے نکے جانور بیٹھے نے، اپنی بولیاں بولدے نے، اپنی زباناں وچ گلاں کردے نے۔ اماں آمنہ فرما دیا میں کنی سن دی پئی ہاں وہ نکے نکے جڑے جانور نے آن والے اس مہمان تھے، آن والے میرے اس پتر دے درود و سلام پڑھ دے۔ اللہ اکبر یا رسول اللہ یا نبی محمد چار یار حاجی خواجہ فتح اماں آمنہ فرما دیا میں جدو گھرے ویڑے میں چلی گئی ہوں آپ فرما دیا میں چرند پرندیاں نو ویکھیا تے جناب درود و سلام دی اپنی جناب لڑیاں تے گلدستے پیش کر دے پے نے۔ اماں آمنہ فرما دیا میں پھر جی عجیب کیفیت ویکھدی ہوں، فرمایا جویں جویں وقت قریب آندا پے آئی، 9واں مہینہ بھی ختم ہوندا پے آئی، صبح سحری دا ٹائم ہو گیا، صبح 3 بجے دا ٹائم ہے، ادھر نماز تو بعد دا درمیانی ٹائم ہے۔ اماں آمنہ فرما دیا نے ایمان والے رب ذوالجلال دی قسمیں آج ساڑیاں یا تیریاں یمیاں بچیاں نو معاملہ پیش آ جاوے سارا تو پہلے دائیاں دی ضرورت پہندی ہے، فرمایا کسی اور دی ضرورت پہندی ہے۔ اماں آمنہ فرما دیا نہیں میرے ذہن دے اندر خیال آیا، فرمایا ربی میری دائی قریب نہیں، اج خیال کیتا ہے میں ویکھیا تے اج حجرہ شریف کھلے آئے، ویکھیا تے 4 عورتاں نے لمبے لمبے قد نے، لمبیاں لمبیاں زلفاں والیاں جڑیاں عورتاں ویکھی نے۔ اماں آمنہ فرما دیا میں عجیب گل ویکھدی پئی ہاں انہاں سارے تو جڑی لمبی دائی ہے وہ بولدی کہن لگی نی اماں آمنہ تینوں مبارک ہوئے میں آدم دی بیوی ہوا، کہن لگی اماں آمنہ تینوں مبارک ہوئے میں آدم دی بیوی ہوا۔ ایک بولی کہن لگی میں اسماعیل دی اماں ہاجرہ، ایک بولی میں مریم عیسیٰ دی اماں، پھر میں ایسی تیریاں دائیاں بڑھ کے آئیاں۔ رب ذوالجلال دی قسمیں وہ مبارک دے حقدار جے، رب ذوالجلال دی قسمیں گلاں بڑی عجیب نے، گلاں سونیاں رب دے قرآن نے بیان کیتیاں نے۔ میرے آقا مصطفیٰ دیاں جناب کدے زلفاں دا ذکر آیا ہے، کدے میرے آقا دے دند مبارک دا ذکر آیا ہے، کدے میرے نبی دے بولن دا ذکر آیا ہے، کدے میرے نبی دی گفتار دا ذکر آیا ہے۔ رب ذوالجلال دی قسمیں صبح سحری دا ویلا ہے، ادھروں حلیمہ سعدیہ کہن لگیاں آپ فرمان لگے میں قبیلہ بنو سعد ہی رہن والی، آپ فرمان لگے میرے گھرے بھی عبداللہ پتر پیدا ہو گیا، ادھر سرکار پیدا ہوئی ادھر عبداللہ پیدا ہو گیا۔ آپ فرمان لگیاں کہندیاں نے ہر سال اے پتر پیدا ہو گیا ہی، صحابہ اپنے پتر نو اپنے سنبھال لائے، اپنے پتر دی جناب خدمت کر لائے۔ پھر میں ادھر جناب ایک نبی عبداللہ دے گھرے رب نے پتر دیتا ہے، آمنہ دے گھرے پتر آیا ہے، وہ تیاں باجو ذرا گل سنے آجے اللہ دی قسمیں ایسی پتر جمے لڈو بن دینے ہیں، اسی خوشیاں کر دینے ہیں، وہ تیاں آ جاندیاں نے اسی پریشان ہو جانے ہیں، وہ سانو پریشانی نہیں لینی چاہیے، سانو پریشانی نہیں کرنی چاہیے۔ جو رب ذوالجلال دی قسمیں سب سے پہلے میرے آقا دے گھرے تھی پیدا ہوئی نا تے اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ ادھر تھی پیدا ہوئی کہ حضرت فاطمہ زہرا سلام اللہ نے سر تے پردہ لیا تے آپ رو رہیاں سی،
آپ رو رہی سی رون تو بعد جدو اجے رون دی کفیت دے اندر ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام ویڑے اندر تشریف لے آئے آپ نے آ کے دیکھا تے خدیجہ رو رہی نے آپ فرما لگے خدیجہ کیوں روندیاں جی اگے سرکار میں تاں روندی پیاں کہ اللہ پتر دے چھڑدا تے اون دے گھر وچ کوئی کمی تے کوئی نہیں سی نا تے رب نے دھی دے چھڑی پتر پہلا کہندے پیو ہوندا ہے تے ماپیاں دا سہارا بن جاندا ہے تے رب پتر دے چھڑدا تے جدوں اتنی بات کیتی تے میرے نبی نے نعرہ ماریا نعرہ تکبیر اللہ اکبر اما خدیجہ ہور کہنے لگے تسی نعرہ ماریا آپ فرما لگے تیے اکلی دھی نہیں آئی بلکہ نال رب دی رحمت بھی لے گئی کی لے کے آئیے ایتھے ایک مسئلہ پیدا ہوندہ ہے پتر جمعے تے کنیاں رحمتاں ہوندیاں نے اہل علم مجمع بیٹھا ہے پڑھ لکھے حضرات بیٹھے پتر آئے اج دے واسطے کی کیا کر دینا ہے برادری کٹھی کر لینا ہے بڑے جشن مشن ہو جاندے نے بہت اپنے اپنے برادری دے حساب نال محلے دے حساب نال لوگ آپ دا عمل بھی کر لیندا ہے پتر آئے تے کنیاں نعمتاں ہوندیاں نے 7 نعمتاں تے دھی آئے 21 رحمتاں پتر آئے 7 نعمتاں دھی آئے 21 رحمتاں میرے آقا فرما لگے خدیجہ اس دھی دی وجہ دے نال ماپیں دے سر رب بلند کر دیندا ہے سبحان اللہ ماپیں دے رب سر بلند کر دیندا ہے رب عزت دے دیندا ہے 4 دیواریاں اونچی ہو جاندیاں نے آپ فرمان لگے تو خوش نصیب ہے کہ تیرے بوئے تے سوالی ٹر کے آئے گا تیرے بوئے تے سوالی چل کے آئے گا رب ذوالجلال دی قسم میں سرکار دا میلاد پڑھدا پیا ادھر میرے مصطفیٰ صبح 4 بجے دا ٹائم سرکار دنیا تے آپ دا جلوہ ہویا ادھر قبیلہ بنو سعد وچ حلیمہ سعدیہ میرے مصطفیٰ دی جڑی دائی بنی ہے میرے مصطفیٰ دی جڑی خدمت کرن والی آپ دے گھرے پتر عبداللہ پیدا ہویا حلیمہ سعدیہ دی ایک دھی ہے جہدا نام شیمہ ہے آپ دے سائیں دا نام حارث سائیں دا نام حارث جڑا بکریاں چاردا ہے تے جڑا اٹھ چاردا ہے بڑی غربت سی بڑی بھوک سی بڑا گھر وچ کدے ماچس نہیں ہوندی سی جناب اگ بالن نوں وی کدے نمک نہیں ہوندا سی انی کو غربت ویکھی ہے تے حلیمہ سعدیہ کہن لگی حارث صاحب آکھے جی آکھے تسی گھرے مال شال سنبھالو تے ساریاں دائیاں کٹھے ہو کے نا وہ جا رہی ہیں نے مکے وال تے امیر زادیاں دے بچے انہاں نے چاک کے لے آنی ہے تے اتھے ایک سرکار بھی آئے نے تے کسی اگر میں نے اجازت دیوں تے میں بھی انہاں دے نال جا سکنی ہیں تینوں پتا کہ میاں دی پھر اجازت ضروری ہوتی نا اشوریاں من بہت جلدی جاندیاں نے اگر ذہن چ رکھے جی تو ہر کہنے لگے تسی بھی جاؤ حلیمہ سعدیہ دی ہر خطیب بیان کردا ہے اپنے رنگ وچ بیان کردا ہے تے حلیمہ سعدیہ دی جڑی سواری سی نا ڈاچی وہ بڑی کمزور سی گوڑیاں تو بڑی مزور سی بڑی تنگ سی بڑی وہ کمزور آکھیا گیا جڑی چل بھج نہیں سکدی سی تے حارث کہن لگے حلیمہ سعدیہ انہاں دی ڈائیاں جڑیاں ڈاچیاں نے بڑیاں تیز نے او مڑ جان دیاں تے بچے لے آسن تے مڑ تو خالی ہاتھ مال دی رہ جاسے اجے ساڈے ناف نہ کہندے نے اے حلیمہ تو خالی ہاتھ مال دی رہ جاسے تے بہتر آئے کہ تسی سفر نہ کرو تے حلیمہ سعدیہ کہن لگی حارث ساڈا ایک واحد شہر قبیلہ بنو سعد جتھے سبزہ نہیں جتھے پانی نہیں ساڑیاں بکریاں اینا پتیاں تو بھوکیاں مر گیاں درختاں دے لنگاں تو بھوکیاں مر گیاں ساڑی زمین تے سبزہ کوئی نہیں ہوندا تسی مینوں اجازت دے چھڈو حارث کہن لگیا حلیمہ سعدیہ خیال نہ جائی رب تیرا بھلا کرے عزیزاں نے من جدو حلیمہ سعدیہ اپنی سواری تے گئیاں ساریاں دائیاں جناب اماں اپنا دے گھر گئیاں جا کے دروازہ کھڑکایا اماں اپنا نے جناب دروازہ کھول دیتا ہے عزیزاں نے من ساریاں دائیاں جناب قریب آئیاں نہیں بڑے حال سنگار کے آئیاں بڑے سونے سونے کپڑے پائے نہیں بڑیاں مہنگیاں خوشبوواں لائیاں نہیں میرے آقا مصطفیٰ پگوڑے دے اندر نے رب ذوالجلال دی قسمیں اماں اپنا فرما دیا نہیں میں 4 بجے لیٹی ہوئی ہوں جدو دروازہ کھڑکیا میں دروازہ کھولے آئی ساریاں دائیاں چانک اندر آ گئیاں آ کے ساریاں نے آ کے پگوڑے دا طواف کیتا کسی گل نہ کسی وجہ دے نال اکھاں کھولے اکھاں پٹے سانو تکے سانو ویکھے سانو ویکھ لے گا تے اسی لے جاگیاں رب ذوالجلال دی قسمیں پر میرے نبی دی نبوت والی آنکھ اودوں کھلی نہیں
میرے نبی نے نبوت والی آنکھ کھولی نہیں، میرے نبی نے کسی وال ویکھیا نہیں، کسی وال تکیا نہیں، کوئی چنگی یا ماڑی یا خوبصورت کسی وال تکیا نہیں، پر انہوں نے دوسری گلیاں دے وچ پھیرے مار لائی، ساریاں نو امیرزادیاں دے بچے لب گئے، انہاں دی پرورش کرن واسطے رہ گئیاں نہیں۔ تھوڑی دیر گزری حلیمہ سعدیہ قبیلہ بنو سعدی دائی اما آمنہ دے بوئے تے آ گئیاں نے، آگے دروازہ کھڑکایا آمنہ کہہ لگیاں نے دائیاں دے بوئے چھڑ دیاں نہیں، اے تے جون جوگیاں جاندیاں نہیں، اے تے تن کر دیاں نے، اینا نو کی پتا میں کیڑی حالت دے وچ لیٹی ہوں، پر جدو دروازہ کھڑکے آئی آمنہ فرما دیا میں دروازے دے کھڑکڑ دی آواز بھی بڑی عجیب طریقے نال سنی، زبان دی اپنے تصویر بھی ہونا دائیاں تو مختلف ویکھیے، آپ فرما دیا نہیں بولی بھی میں مختلف ویکھیے، آپ فرما لگیا بی بی آمنہ آکھیں اماں جی جدو تیاں موت آ جاندیاں نے کدے ماپے کنڈا نہیں کردے، اجون جوگیاں منگ دیاں رہندیاں نے، لیندیاں رہندیاں نے، آپ دے گھر وساندیاں رہندیاں نے۔ اللہ دی قسم پوچھ بھائی عمران صاحب نو جندا اج گھر ویلا اے، سامنے ڈھیریاں نظر آندیاں نے، وس نہیں چلدا اماں بولے، وس نہیں چلدا ابو بولے، پر رب ذوالجلال دی قسم گلاں تے میرے نبی نے بھی کیتیاں نے، اور نظر تیری کیفیت تیری طبیعت بھی بدل دیواں۔ رب ذوالجلال دی قسم اماں آمنہ فرما دیا نے کون؟ کہنے لگی میں قبیلہ بنو سعدی دائی حلیمہ، آنکھیں دروازہ دیکھو، اماں آمنہ کہن دیا نے ہاتھ بڑیاں بڑیاں چنگیاں خوبصورت آئیاں نے، پر میرے پتر نے کسے نو تکیا نہیں، میرے پتر نے کسے نو ویکھیا نہیں۔ حلیمہ کہن لگی اماں آمنہ بوا دیکھو سانو آدھی قسمت ویکھ لین دے، سانو قسمت ویکھ لین دے، عزیزاں نے من او صدا نہ باگے، اے بلبل بولے اے صدا نہ باگ بہارا۔ اللہ دی قسم بچے دے آنسو ویکھ کے شیر یاد آئے، خطیب بھی اکثر پروگراماں تے رو پیندا اے، اج میرا باپ ہوندا مینوں سن لیندا، اج میرے ابو جی ہوندے مینوں سن لیندے، اے صدا نہ باگے اے بلبل بولے اے صدا نہ باگ بہارا، اے صدا نہ ماپے اے حسن جوانی، اے صدا نہ صحبت یارا۔ اج گھر ویلا اے، اج گھر کھاون نو آندا اے، اج سپیکر بھی چلدے نے، پتراں نے پگاں بھی بن لیاں، روج بھی لب گیا اے، عزتاں بھی لب گئیاں نے، نہیں ویکھیا دے بابے اشرف نے نہیں ویکھیا۔ اللہ دی قسم او وقت نہ آوے کدے انہاں اکھاں تو جدوں ماپے اجڑ ہو جاندے، جدوں کنڈا خالی ہو جاندیاں نے۔ آ گل تے مرزے نے صحابہ نال بھی کیتی سی، آکھیا نہیں صحابہ بڑے اوکھے ویلے آ کے روا دتا آکھیا نہیں صحابہ بڑے اوکھے ویلے آ کے بے وفائی کر دیتی۔ رب ذوالجلال دی قسم جدو اتنی بات کیتی تیاں والے آؤ نہ ذرا توجہ نال محبت نال سنیا جے گل مکا دی، ٹائم دامن دے اندر گنجائش نہیں۔ رب ذوالجلال دی قسم باقی 10 منٹ نے جدو اتنی بات کیتی تھی حلیمہ سعدیہ کہن لگیاں نے، کہندیاں نے بی بی آمنہ اماں جی اجازت دے دروازہ کھول، اسی اپنی قسمت ویکھ لئیے، اسی اپنی قرآن تازی تے ویکھ لئیے۔ جویں اج عمران صاحب نے بڑے بڑے بندے ساتھ لگی، غریب بھی آ گئے تگڑے بھی آ گئے، اگر اج سنگی نال دے دل دکھے آئے آخیا تسی تگڑے سی تاں غریباں دے نہیں آئے۔ اللہ دی قسم گل تے سیدنا یوب انصاری نے بھی کیتی سی، میرے آقا نے دھی فاطمہ دے نال بھی گل کیتی، اور رب ذوالجلال دی قسم دھیاں والے او ماپیاں والے بڑے خوش نصیب جو رب ذوالجلال دی قسم جدو اتنی بات کیتی، آمنہ بی بی نے جدو دروازہ کھولیا تے حلیمہ سعدیہ قبیلہ بنو وہ سعدی رہنو والی دائی میرے آقا دے پنگوڑے دے قریب آئی، آکے تو آپ کیتا دے آکے چکر جگو لائے میں، جدو دوسرے چکر دے آئی میرے آقا نے نبوت دی نظر نال تکیا، لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا
وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا میرے نبی نے جدو نبوت دی نظر دے نال حلیمہ سعدیہ نو جدو تکی آئی حلیمہ سعدیہ نے اجازت مانگ لئی آکھیا بی بی آمنہ ہن تے پتر دے دے ہن تے دے دے غریباں دا ماہی بن جاوے غریباں دا دولہا بن جاوے غریباں دا سرپایا بن جاوے آمنہ کہنے لگیا حلیمہ سعدیہ آپ کہنے لگیا میں تینوں دے دے ضرور دے پر ایتی مہمان نوازی آن جان دا ٹائم ہی آپ فرمان لگے آج مہمانوں کرو واپس نہ موڑی آج اسی چل کے آئی ہیں رب ذوالجلال دی قسمیں امامنا نے اس طرح کر کے پنگوڑے جاؤں میرے نبی نو اٹھا کے جدو حلیمہ سعدیہ نو دیتا تے حلیمہ سعدیہ دی پہن شیمائے او پہنا والیو جدو پہنا ویران دے نال ناز کر دیا نہیں اکھا وچ سرما پا دیا نہیں اگل دی حسین دی پہن وہ شیمہ نے بھی کیتی سی پہن شیمہ دے نال اپنے جناب حسین نے بھی کیتی سی آکھنی میری منہ بولی میری پہن شیمہ اگر رب ملایا تے آن ملان گے پتہ نہیں کڑی رت وچ ملان گے آکھیا ابو جی جدو تیاں ماں پہ ودا کر دینے ادھر لک ٹوٹ جاندے نے ادھر لک نیوے ہو جاندے ادھر پکا ڈگ پہندیاں نے رب ذوالجلال دی قسمیں جدو اتنی بات کی تھی میرے نبی دا ملال سننے والے ہو جدو حلیمہ سعدیہ قبیلہ بنو سعد وچ لے گئیاں نے میرے آقا مصطفیٰ دے نال پیار کر دیاں جدو میرے آقا نو جدو کرے لے گئیاں حلیمہ سعدیہ کہنے لگی فرمایا میریاں بکریاں جڑیاں چرن والی ہوں بڑیاں کمزور بکریاں بڑیاں کمزور تلاگر بکریاں جڑیاں کدے دودھ نہیں دیندیاں سی حلیمہ سعدیہ کہنے لگیاں جدو دا سونا میرے گھرے آیا ہے نہ بکریاں کچھ کھادیاں نے نہ کچھ پیندیاں نے تے دودھ اگے نالوں بوتا دیندیاں دودھ اگے نال بوتا دیندیاں نے حلیمہ آخری بات دامن اندر گنجائش نہیں کے بعد آگے جاری کری اسمان لے ختم شریف دا حلیمہ سعدیہ فرما لگے جدو سرکار کری تشریف لے کے آگئے آپ فرما لگیا میرا حارس جڑا میرا سردہ تاج انہیں آکھیا کہ حلیمہ سعدیہ چائے پینو دل کردہ ہے فرمایا کہ بکری دا دودھ چھوڑو کہ حلیمہ سعدیہ کہنے لگی جڑی سب تو بڑی کمزور لاگر بکری ہے بڑی بکری ہے انہوں لے کے آؤ جدو او بکری پیش کر دیتی گی میرے آقا مصطفیٰ دا ید اللہ فوق آئی دی میرے نبی دا ہاتھ مبارک بکری دی پشت مبارک تے لگیا رب نے جوانی عطا کر دیتی رب نے قوت عطا کر دیتی لیوا جڑا دودھ والا پھر گیا حلیمہ سعدیہ تے حارس آپ دا دودھ چون لگ گیا برتن پھر گیا منگر پھر گیا ڈول پھر گیا سب کچھ جدو پھر گیا اللہ دی قسمیں حلیمہ سعدیہ فرما لگیاں دودھ تے حدے بھی نہیں مکدا پیا آن گوان نے جڑا پیغام دینا شروع کر دیتا کہ برتن لے کے آ جاؤ آ کے دودھ لے جاؤ رب ذوالجلال دی قسمیں آن گوان دی عورتاں سہیلیاں جڑیاں گلاں کردیاں نے وہ کہندیاں نے اڑیے فرمایا تیرے گھر دی کدے لسی نہیں لبدی سی اج تو دودھ کیویں دیندی پئی ہے آپ فرما لگے جدوں دا سرکار جدوں دا آمنہ دا لال شیمہ دا ویر گھر آیا گھر وچ کدے بھوک مکی نہیں گھر وچ کدے دودھ مکیا نہیں ہے عزیزان نے من دعا ہے اللہ دی بارگاہ دی اندر تمام دوستاں اہلا و سہلا و مرحبا خوش آمدید اور اپنی مصروفیات دے وچوں ٹائم کڈ کے سارے دوست تشریف لے کے آئے نے چودھری ناصر صاحب نال دیگر حضرات تمام دوستانوں موسٹ ویلکم آن دی اور اس غریب دے کر کسی قدم رکھے جے آباد ذہن وچ رکھیا کرو کہ غریب دعوت دے وے تگڑا بندہ دعوت دے وے اودی دعوت نو قبول فرماؤ اللہ بھی راضی ہو جاندا ہے اللہ دا رسول بھی راضی ہو جاندا ہے جدوں اللہ دا رسول راضی ہو جائے تے سمجھو انسان دی بگڑی جڑی سمر جاندی انسان دی بگڑی جڑی او بن جاندی رب ذوالجلال دی قسم بات عقیدت دی بات محبت دی بات جدوں عقیدت محبت نال ہو جائے اللہ بھی راضی ہو جاندہ ہے اللہ دا رسول بھی راضی ہو جاندہ ہے فقیرانہ صدا کر چلے میاں خوش رہو ہم دعا کر چلے اللہ عمل دی توفیق عطا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى ال سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه بسم الله الرحمن الرحيم قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد الله
أكبر قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر قل الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم آمين الله أكبر بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إلا رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبح حضرات اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد تمام حضرات اول آخر درود شریف ایک دفعہ فاتحہ 3 دفعہ اخلاص پڑھ کے حضرت صاحب مل بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اهد قومي فإنهم لا يعلمون اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني يا غفور الہ العالمین جو بھی کلمہ کلام پڑھا ذکر خیر کیا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کی ولادت باسعادت کی خوشی میں اسے اپنی بارگاہ میں قبول فرما الہ العالمین واعظ و نصیحت کا ثواب الہ العالمین بالخصوص جو بھی ذکر اذکار کیا درود پاک پڑھا رحمت والے نبی صلی اللہ علیہ وسلم کی ولادت کی خوشی میں یا اللہ اسے اپنی بارگاہ میں قبول فرما رحمت والے نبی صلی اللہ علیہ وسلم کی ولادت باسعادت کی برکت سے اس گھر پر کروڑوں رحمت نازل فرما یا اللہ خوشحالیاں نصیب فرما الہ العالمین ہر قسم کی آفت سے مصیبت سے حفاظت فرما
یا اللہ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کا جس طرح ہم نے میلاد منایا اسی طرح پیارے آقا کی سیرت صورت اپنانے کی توفیق عطا فرما، رحمت والے نبی صلی اللہ علیہ وسلم والے اخلاق عظیم اپنانے کی توفیق عطا فرما۔ الہ العالمین پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے جو کام کیے یا اللہ ہمیں بھی ان کاموں کو کرنے کی توفیق عطا فرما، یا اللہ جن کاموں سے پیارے آقا نے منع فرمایا یا اللہ ہمیں بھی یا اللہ وہ کام الہ العالمین نہ کرنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین جتنا درود پاک پڑھا، ذکر اذکار کیا، اس کا ثواب، میلاد پاک کا ثواب، واعظ و نصیحت کی اس کا ثواب، الہ العالمین خیراتوں کا ثواب تحفتاً ہدیتاً عقیدتاً حضور کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ حضور کے صدقے یا اللہ محمد عمران اس کے یا اللہ آبا و اجداد جتنے جا چکے ہیں میلاد کے صدقے یا اللہ ان کی روحوں کو پہنچا، یا اللہ ان کی بخشش فرما، ان کی قبروں کو منور فرما، جنت کی نعمتوں سے مالا مال فرما۔ الہ العالمین بالخصوص محمد عمران کے رزق کے اندر، عمر کے اندر، کاروبار کے اندر پیارے محبوب کی ولادت با سعادت کی برکات سے یا اللہ برکت عطا فرما، یا اللہ رزق میں وسعت عطا فرما۔ الہ العالمین جتنے احباب تشریف لائے تمام کا آنا قبول فرما، یا اللہ بے اولادوں کو نیک صالح اولاد عطا فرما، جنہیں اولاد دی ہے ان کی اولادوں کو نیک بنا، ماں باپ کا تابعدار بنا، یا اللہ دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ الہی جو مانگا ادا فرما، نہ مانگ سکتے اپنی شایان نشان ادا فرما۔ الہی ہم سب کی دعاؤں کو رحمت والے نبی صلی اللہ علیہ وسلم کے صدقے قبول فرما۔ بصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ